اللہم صلی اللہ بس بھئی پڑھنا لانی کسرت ہے ایک جملہ ذکر مصیبت دا اگر وقت مل پوئی ترنا کانال محمد دے غمچ تے کو آج پتہ نہیں لگنا جدہ مومن مرد ہے تے ول قبر چھوئیں دے ایک کونے چرومن دی آواز آندی ہے پچھ دے مومن کان میرے تے تنہائی آندے عالم چرومن اللہ آواز آندے ایک بھی اکھان ہوئی جملہ میں نے نہیں جملہ حافظ حسنین مرحوم علی پورا لے پڑھ دے آن ایک بڑی کوک آندی ہے بھی اکھان ہوئی میں تیرا مظلوم امام ٹورایا تو بھیرا درے چھپر ہمیں شبائے کرون دارے میں اتھ رومن ٹورایا جس تیرا رومن اللہ کوئی نہیں رہا اتھے جی راتے جیری تو صف بچھائی بیٹھے مجلس آزادی سارا سال روتا حسین دی ماں دے دکھ نہیں مکدے میں بسم اللہ کرا میں ایک ذمہ دار عالم دین تو سنے یہ جوانے بیٹھے ہو میں منت پیا کرے نا اگر رون نہ ہوئی رون دی شکل ضرور بڑھاویں انہاں کے جد علی مولا گھر رچ آویں اوہ بی بی رون دی نہیں جو علی پہلے بہت مجبور ہے علی نو بڑے تکلیف ہے آکے آدائی جدہ میرا سردار ٹھرونجے وال میں کو نسے میں بہت دیوام میں جروسا شریفاں ماتم داراں جنت کائنات امیر ٹھرونجے ہاں مد بابے دے دکھ جو زہرا روئے ہاں میں آدھر اللہ دعا منگی کر شالا دھی کو کوئی نہ مارے جنہ بابا ڈر گیا ہوئے متنالے آؤں جی دعائے منگی کرو شالا بھیڑ کو کوئی نہ مارے جنہ بھیرا کوئی نہ ہوئے تریجی دعا مولانا مولانا رسول سے میں ہمیشہ درانا یہ منگی کرو ماں کو کوئی نہ مارے جنہ بالاں دا سن چھوٹا ہوئے میں بسم اللہ کرا میں لکھ لکھ واری آکھا ماں کو کوئی نہ مارے جنہ بالاں دا سن چھوٹا ہوئے بھیڑ کو کوئی نہ مارے جنہ بھیرا کوئی نہ ہوئے یہ دھی کو کوئی نہ مارے جنہ باپ ٹر گیا ہوئے نی کہیں امیر دی گالی نہیں جج صحیح کہیں غریب تو غریب دی دھی دکھا جنہ بابا ٹر گیا ہوئے تے لوگ آکر رومن دا وقت مقرر کر دعا منگی کرو شالا ماں کو کوئی نہ مارے جنہ بالا دا سن چھوٹا ہوئے زہرا پتران دے سامنے مری دی رہی آفرین آفرین جی میں نہ کرا کوئی جلدی نہیں میں بڑے حوصلے نال کھڑا پڑھدا جوانوں بزرگوں جگر حاج ناوی چھڑا سا ضرور بھرے یہ عام مکان نہیں آیا بیٹھا کائنات رسول انتظار چھے کیرا کیرا عزادار میں کدھی دا پرسا دے دے نجف دوالی علی انتظار چھے کھیرا کھیرا مومن گھر چھوڑ کے دھیا نار لا کے بچے نار لا کے میں کزہرا دی بکان دے والا ہے کربلا دا غریب انتظار چھے کھیرا کھیرا زدار میری ماں دے زخمی پہلو کو روندہ ودے آفرین آفرین اجرکم اللہ میں نوکرام میں لکھواری اکھاں پورا زمانہ روشن ہے فقط حسین دی ماں دی قبر تے چراغی کوئی نہیں بلدا میں جملہ تھوڑا تفصیل نال پڑھنا چاہنا میں آدھا میرا بھائی سنی رائے شیعہ رائے اللہ تینو گھن وجے مدینے مغرب دی نماز صبح ایک دفعہ باب دروازے تو دیکھے
والدی دی قبر تو دیکھے جاجی دسنن بابے دے روزے تے 2000 بلب یا بلد ہوندے دی قبر تے اندھیرا ہی اندھیرا ہوندے بابے دی قبر تے زواران دا رش نہیں مکدا دی قبر تے ونجل نہیں دینے جی میں نو کرام لکھواری آقا بابے دی قبر تے رش نہیں مکدا دی قبر تے ونجل نہیں دے امیر بندہ جرا ماتم لکرے سی تو آدھے شیعہ رونل میادہ قوم مر کیوں نہیں ویندی کائنات چ کوئی قبر لکھا جندے ہوتے پہر لگا ہوئے اے حسین دی ماں دی اجڑی قبر ہے آج بھی دادیاں نے لے کے کھڑے جو نہیں رونا زہرا کو اجرکم اللہ مالک تیرا پرسہ قبول فرمائے روشا فی روز جزائے زہرا میں آدھا آج کوئی قبر دکھا جندے ہوتے پارا لگا ہوئے فقط حسین دی ماں دی قبر ہے جندے ہوتے پرومن نہیں دیندی چراغی نہیں بلدا میں بسم اللہ کرا مالک والا منقصہ منظور فرماوے ہر عزادار بیٹھا روندے ہر عزادار پرسہ بھی علیندے 2009 مسجد جم کران امام زمانہ دینا دی مسجد ایران دے وچ ایرانی روزہ خان دعائے توسل دی تلاوت بیٹھا کرے گا پڑھدا ہے جڑا باہرویں دلان تے آئے کتاب ڈھے گئی ہے دھاڑ مار کے رلے والا دے باہرواں کدا سے آ دیکھ تیرے نا دی مسجد چل لکھا دوار ہے ودین او تیری ماں دی قبر تے چراغی کوئی نہیں بلدہ سینے تے یاد کیوں نہیں مرنا تیرے مذہب جماعت مجھے جی میں نو کرام لکھواری اکھاں آدھے بہرواں کدا سے تیری ماں دی قبر تے چراغی نہیں بلدا پورا زمانہ جوانوں بزرگوں تیرے پاکستان دی سرزمین تے دیگر نال پیرا فقیران دیا مزارہ تے بلا بہوے نے لاج مشہد وسدے قومی وسدے کائنات وڈا غریب حسین کربلا دے غریب دی ذریب وسدی میں بہنا دیا چادرہ زہرا دی غربت و قربان کر چھوڑا فقط حسین دی اجڑی ماں دی قبر ہے جندے ہوتے چراغی کوئی نہیں بلدا جی میں نو کرا آجی زوار مدینے دے وچ پوچھ دے ودے ہونے کتے حسین دی ماں دی قبر میں کو پتران دا پرسارے اڑے او میں کو دھیاں دی مکالنے اڑے آفرین اجرکم اللہ میں نو کرام بسم اللہ کرام مالک تھوڑا پرسہ قبول فرمائے بابے دی وفات بعد 70 یا 75 یا 95 دی زندہ رہی محمد دی سجے اتنال تسبیح نہیں پڑھ سکتے ہر ٹائم میری سین دی آنکھ وسدی رہندی ہے 18 سال دی جوانوں میرا وطن بزرگوں میں نے گل دا جواب دیو پمبر پیا چھڑے نا 18 سال دی عمر کوئی پردہ دار دکھا جن سر دیوال سفید ہو گئے حسین دی دکھی مائے جری ہار ٹائم آدھی اے مالک میری زندگی مکا آفرین اجرکم اللہ اے کربلا بڑی بیٹھے ای بی بی تیری شفاعت قیامت لنوار کر لیے 18 سال دی عمر کمر نو نمو جھک گئی آئی
ہر نماز بعد دعا منگدی آئی مالک میری زندگی مقام زہرا دکھو تو تھک پئیاں اللہ جان دے جر رنگ چلما فرمیندن زہرا بابے دی قبر تے آئی پتہ نہیں میں پڑھ سکی وے تے تو برداشت کی وے کرے سے راویہ دے تریجے دی بابے دی وفات باز زہرا بابے دی قبر تے آئی بیٹھے نہیں کھا نہیں سکے بابے دی قبر دے جھڑ پئیے قبر کو گال لا کے آدھئے قبر چھوڑ بہرا او زخمی دی ملڑے میرا محسن مارا گئے میرا دروازہ جل گئے آفرین میں لو کرام میں لکھواری اکھا دی میرا بابا قبر چھوڑ دے بہرا او میرا پہلو زخمی ہو گئے میرا محسن مارا گئے او بابا میں آدھی رہی لوگوں میں تھوڑے نبی دیدی اجرو کمن اللہ میں ختم پیا کرے نا ممبر پیا چھوڑے نا آخری لفظ جوانوں بزرگوں جب بابے دی خبر دی مٹی خشک نہیں ہوئی جب دروازے تے لوگ آگئے جملہ میرا نہیں آیت اللہ وحید خرسانی نو مالک لمبی عمر عطا فرماوے او پہ پڑھ دے آئین درنیم سخت شد آدھے ادھا دروازہ جل گیا جائے ویلے زہرا دروازے دے نیڑے آ کھڑیے آمڑالے دروازے کو دھکا مارے ایک پاس جلدہ ہویا دروازہ بے پاس پتھر دی دیوار آدھے چھ نبی دیا مالا دوائڑا ہے بابا میں رول گئیا سینے تے آدھ کیوں نہیں مارے دا ماتم کرتے دے مذہب چھ ماتم جائے دے آدھیے بابا تیرے بعد میں رول گئیا بابا میرے گھر فوج آ گئی ہے او جوانا فوج اندر لگی ہے میری زبان و طاقت نہیں میں کیویں پڑھا میرے دیکھے علی مولا کو مجبور کر کے دربار علی پاس گھن کے ٹورن لگے آیت اللہ قاظم قزوینی دا جملہ کتاب لکھی ہے فاطمہ من المہد الاللاد کتاب لکھے ختم شو دیوار مار چھوڑیے عالم خواب امام حسن دی زیارت ہوئیے یا وجہ امام آدن کالے ساڑھے مسائل ساڑھے شیعہ کو کیوں نہیں سنا ہے قذوینی آدھے مولا میں سارے مسائب لکھ دریاں تیرون دریاں پر میں در زمانے کو کیوں نہیں دسا جنم دی مادہ پہلو زخمیہ ہو میرے بابے دے گالج رسی آئی ایسا کہے ویلے مادو دے حسے والبابے دو